اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وقال النبي صلى الله عليه وسلم الجمعة حق واجب على كل مسلم في جماعة إلا أربعة: عبد مملوك أو امرأة أو صبي أو مريض. صدق الله العظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلامہ سے اور درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال کائنات دے سردار امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسع دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، میرے معزز اور مکرم سامعین حضرات، جمعۃ المبارک دا دن
انتہائی عظمت اور فضیلت والا دن ہے، جس دن نو اللہ پاک نے ساڈے واسطے پسند فرمایا، لیکن اسی اس دن دی قدر نو بھول بیٹھے، اور اس وقت بھی کہ باوجود ایسے کہ جمعہ دا خطبہ شروع ہو چکی ہے، اسی اپنے کم کاج دے اندر، کاروبار دے اندر، تجارت دے اندر مشغول ہاں۔ حالانکہ اللہ پاک نے بڑے واضح الفاظ نال اے بات ارشاد فرما دی تھی، فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، جدوں جمعے والے دن جمعے دی اذان ہو جائے، اذان واسطے تانوں پکار اللہ دی تواڈیاں کناں دے اندر آ جائے، فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، اس وقت اپنیاں دکاناں، اپنیاں تجارتاں، اپنی ذمہ داریاں اور اپنے کم کاج ختم کر کے فوری طور تے مساجد دی طرف اللہ دے ذکر واسطے چل پڑو۔ ذالکم خیر لکم ان کنتم تعلمون، او عالم الغیب جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق اور داتا ہے، او عرشاں والا رب فرما رہے ہے کہ تہاڈا کم کاج چھڈ کے، تجارت چھڈ کے، دکانداریاں چھڈ کے جمعے دی نماز واسطے نکل جانا، خطبہ جمعہ سنن واسطے نکل جانا، یہ ساری کائنات نالوں تہاڈے واسطے بہتر ہے۔ اور نبی علیہ السلام جیسا اسی کلمہ پڑھے، اس نبی نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم فی جماعت، کہ جمعہ ہر مسلمان دے اتے فرض ہے کہ او اس نو جماعت دے نال ادا کرے، الا اربعۃ، سوائے 4 عذراں تو یا 4 شخصیات تو، عبد مملوک، ایسا غلام جڑا کسی دی ملکیت دے اندر ہوئے، اس سے جمعہ فرض نہیں، او امرات او صبی، یا بچہ یا عورت، او مریض یا کوئی بیمار آدمی، اس سے علاوہ کوئی بندہ، کوئی عذر اللہ رب العزت نے اور حبیب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قبول نہیں فرمایا، بلکہ نبی علیہ السلام ایک دن خطبہ جمعہ ارشاد فرما رہے سن کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی نال مسجد نبوی خشا خش بھری ہوئی، تو جمعے دے دوران بازار دے اندر اعلان ہویا کہ وحیہ نامی انسان دا ایک قافلہ تجارت دا غلہ لے کے مدینے دے اندر پہنچ چکی ہے، اگر کوئی غلہ خریدنا چاہتا ہے تے آئے اور اس سے کلو غلہ خرید لے، چونکہ اس وقت مدینے دے حالات بڑے ہی تنگ دست اور رزق دی کمیش، صحابہ کرام دے اندروں ایک ایک کر کے اٹھے اور اپنا غلہ خریدیا، خرید کے مدینے دے بازاراں دے اندر ہی راستے دے اندر رکھ دیتا کہ کتے جمعہ بھی فوت نہ ہو جائے۔ غلہ لے کے واپس آئے، صحابہ کرام دے صرف 12 لوگ، جنہ دے اندروں ابو بکر و عمر و عثمان و علی رضی اللہ تعالی عنہم بھی موجود سن، 12 آدمی مسجد نبوی دے اندر موجود سن، باقی سارے صحابہ مسجد چو نکل کے غلہ خریدن لگ گئے، تجارت کرن لگ گئے۔ تو واپس آگے جدو نبی علیہ السلام دے کل آئے، میرے تیرے حبیب پیغمبر علیہ السلام نے صحابہ نو مخاطب کی تھا، فرمایا میرے صحابہ
गला ले आयो। जी या रसूलुल्लाह गला ले आंदे। फरमाया रख आयो। जी या रसूलुल्लाह रख आए। फरमाया मेरे सहाबा खुश मनाओ और इस बात पे राजी हो जाओ कि आज मेरे सामने 12 सहाबी मौजूद सन। अगर ये 12 सहाबा भी इस मस्जिद चो निकल जाते तो आसमान तो अज अग बरसदी, पूरे मदीने नू जला के खाक कर देंदी। इन्ना अल्लाह पाक नू तुहाडे ते गुस्सा आ गया। और फौरी तौर पर अल्लाह पाक ने ये कुरान दी आयात नाज़िल फरमाइया। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इज़ा नूदिया लिस्सलाह मिन यौमिल जुमअति फस्अऊ इला ज़िक्रिल्लाहि व ज़रुल बैअ ज़ालिकुम खैरुल लकुम इन कुन्तुम तालमून। किसे मोमन ली ए जायज़ नहीं, ओदे वास्ते ए लायके अस्ताइश नहीं कि कोई मोमन जुमे दी आज़ान सुनन तो बाद अपने कारोबार दे अंदर, अपने ज़मींदारे दे अंदर, अपने माल मवेशी दे अंदर, अपने तजारत दे कारोबार दे अंदर मशगूल रहे। फरमाया मोमन ओही है पक्का ते सच्चा मोमन होवे जिहड़ा आज़ान सुन के, अल्लाह दी पुकार सुन के, अल्लाह दा बुलावा सुन के, अल्लाह दी हम्मत ते तकबीर सुन के अपने कारोबार नू ठप कर देंदा है, अपनियां दुकानां नू ताले लगा देंदा है, अपने माल मवेशियां नू छड़ देंदा है ते फस्अऊ इला ज़िक्रिल्लाहि व ज़रुल बैअ। अल्लाह दे जिक्र दी खातर, अल्लाह दी मोहब्बत ते प्यार दी खातर मस्जिद की तरफ चल पैंदा है। फरमाया ज़ालिकुम खैरुल लकुम इन कुन्तुम तालमून। यही बेहतरीन लोग ने जिहड़े जुमे दी आज़ान सुनन तो बाद मसाजिद दा रुख कर लेंदे ने। फरमाया हाँ हाँ अरशा वाला रब फरमा रहे ने कि तुसी चंद वक़्त मेरी इबादत वास्ते निकाले है, अपने कारोबार नू बंद करके मैनू मिलन वास्ते आए हो, मेरी पुकार ते लब्बैक कीता। फरमाया फ़इज़ा कुदियतिस सलातु फंतशिरू फिल अर्दी वब्तगू मिन फ़ज़लिल्लाह वज़कुरुल्लाह कसीरन लअल्लकुम तुफ़्लिहून। जो जुमे दी नमाज पढ़ लो, जमात हो जाए ते वापस निकल जाओ। फरमाया जाके अपना कारोबार करो, अपने माल मवेशियां दी देखभाल करो, अपनियां दुकानां नू खोल लो, तजारत दे अंदर मशगूल हो जाओ। अरशां दा रब फरमाउंदा है ज़ालिका फ़ज़लुल्लाह, मेरे फजल दी तलाश दे अंदर निकलोगे ते जेड़े चंद वक़्त, चंद घंटे, चंद घड़ियां मेरे दीन दी खातर तुसी दिते ने, उन्हां तो कई हज़ार गुना बरकत जुमे दी नमाज तो बाद कारोबार दे अंदर मैं खुद ही पा देवांगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जुमे दा दिन इतनी फजीलत वाला दिन है। अल्लाह पाक ने जो आसमान और ज़मीन का निज़ाम बनाना शुरू किया तो अल्लाह पाक ने हफ्ते के 7 दिन बनाए और 7 दिनों ही सब तो पहले यहूदियों ते पेश किया और फरमाया यहूदियों तुसी चुनो किहड़ा दिन चाहुंदे हो। तो यहूदियों ने हफ्ते के दिन को पसंद फरमाया और अल्लाह पाक ने फरमाया यहूदियों पूरे हफ्ते का दिन तुहाडे वास्ते कारोबार, तजारत, शिकार हराम है। और फिर ईसाइयां के उत्ते दिनों को पेश किया गया। इन्हों ने इतवार के दिन को पसंद फरमाया और अल्लाह पाक ने वो दिन इन्हों वास्ते इबादत का दिन बना दिता। लेकिन मेरे तेरे हबीब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों ये फिर 7 दिन उम्मत मुहम्मदिया ते पेश किए गए, अल्लाह रब्बुल इज़्ज़त चाहते सन कि मेरे नबी दी उम्मत जुमे दे दिन को पसंद फरमाए। तो अल्हम्दुलिल्लाह मुसलमाना ने, उम्मत मुहम्मदिया ने जुमे दे दिन को पसंद फरमाया और ये ओ अजीम दिन है
جس سے متعلق میرے تیرے حبیب پیغمبر نے فرمایا اللہ رب العزت نے کائنات دا سارا نظام 6 دنوں دے اندر بنایا. یہودیاں دے دن حصے دے اندر ہفتے دا دن آیا جدوں کوئی بھی اللہ پاک نے کام نہیں فرمایا. عیسائیاں دا دن انہاں دے مقدر دے اندر اتوار دا دن آیا جس دن اللہ پاک نے اس کائنات دے نظام نو بنان دا آغاز کیتا وہ اتوار دا دن سی. اور جس دن ساری کائنات بن کے مکمل ہو گئی وہ جمعے دا دن سی جس دن نو اللہ پاک نے امت محمدیہ دے مقدر اور نصیب سے لکھیا. آپ نے فرمایا ساری کائنات بنن دے اختتام دے اتے جمعے دا دن آیا اور ایسے واسطے نبی نے فرمایا کہ اسی دن نو قبول کرن دے اندر دناں دے ہفتے دے دناں دے اتوار دے اندر سب تو آخر دے اندر دنیا دے اتے آن دے اعتبار دے نال سب تو آخری امت لیکن کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت ساڑھے و جمعے دے دن دی وجہ تو سانو سب تو پہلے جنت الفردوس داخلہ نصیب فرمان. اور میرے تیرے حبیب پیغمبر آقا علیہ السلام نے فرمایا ان یوم الجمعاتی سید العیامی وعظمہما عند اللہ من یوم الاضحی و یوم الفطر فیہ خمس الخلال. آقا فرماندے نے اللہ رب العزت دے نزدیک جمعے دا دن سارے دناں دا سردار دینے ہفتے دے اندر 7 دن نے اور 7 دناں دا سردار دن اللہ پاک نے جمعے دے دن نو بنایا ہے کلا سردار ہی نہیں بنایا. فرمایا وَآدَمُ عِنْدَ اللَّهِ اور اللہ دے نزدیک جمعے دے دن نو اتنی زیادہ فضیلت ہے اتنا زیادہ مقام ہے اللہ دے نزدیک اے جمعے دا دن عید الاضحیٰ دے دن نالوں بھی بڑا تے عظمت والا ہے. اور فرمایا عید الفطر دے دن نالوں بھی اللہ پاک نے جمعے دے دن نو عظمت عطا فرمائی ہے. آج عید دا موقع ہوئے عید الاضحیٰ ہوئے یا عید الفطر ہوئے مسلمان بڑے شوق نہ نہات ہو کے نویں کپڑے پا کے مساجد دا رخ کر دینے اللہ ذوالجلال دی قسم ہے. لیکن جمعے دا دن میرے محبوب پیغمبر نے فرمایا عید الفطر نالوں بھی زیادہ عظمت والا دینے عید الاضحیٰ نالوں بھی زیادہ عظمت والا دینے. کیوں عظمت ملی ہے؟ فرمایا فیہ خمس خلال اللہ پاک نے 5 صفات تے 5 کم ایسے نے جڑے جمعے والے دن کیتے نے اور اس کو علاوہ کسی اور دن اے برپا نہیں ہونگے. وہ 5 کم کیڑے نے؟ فرمایا خالق اللہ فیہ آدم جمعے دا دن او عظمت والا دینے جس دن دے اندر اللہ پاک نے انسانیت دے باپ میرے تیرے ابا جان حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا. فرمایا دوسرا وَأَحْبَتَ اللَّهُ فِيهِ آدم إِلَى الْأَرْضِ اے اوہی جمعے دا دینے جس جمعے والے دن اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو زمین تے بھیجیا. فرمایا وَفِيهِ توفى اللہ آدم جمعے دا دن اتنی عظمت والا ہے جمعے والے دن ہی اللہ پاک نے بابا جی آدم دی روح نو قبض فرمایا سی. وفیہ ساعتن آقا فرماندے نے اے جمعے دا دن اتنا عظمت والا ہے ادھے اندر ایک کڑی ایسی ہے ایک وقت ایسا ہے لا یسأل اللہ فیہ العبد شیئا الا آتاہ. اللہ پاک دے کولوں اس کڑی دے اندر جمعے والے دن ایک وقت ایسا اللہ پاک نے مقرر کر دیتا ہے جیڑا بندہ اللہ کو سوال کرے جمعے دے دن دعا کرے اللہ پاک دے کولوں جو منگے اللہ اس انسان نو اوہی عطا فرما دین دینے. اور 5ویں خوبی جمعے والے دن فرمایا وفیہ
تقوم الساعہ، اور جمعے والا دن اتنی عظمت دا دینے کہ اس دن ہی اللہ پاک قیامت نو برپا کرے گا۔ آنا دوسا میرے تیرے حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام جمعے والے دن نو کتنی عظمت نال منایا کر دے سن۔ یہ تے او عظمت دا دینے جس دن میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اجے جمعرات والے دن سورہ غروبات دے اندر ہوندا سی، مغرب دا وقت آ جاندا، آقا جمعہ دی تیاری کرنا شروع فرما دیندے۔ مغرب دی نماز دے اندر جمعے دی عظمت دی وجہ تو میرے محبوب پیغمبر ہمیشہ ہی سورت کافرون تے سورت اخلاص دیاں تلاوتاں کیتا کر دے۔ جدوں جمعے دی رات عشاء دی نماز ہوندی، عشاء دی نماز دے اندر میرے تیرے حبیب پیغمبر سورت جمعہ تے سورت منافقون نو تلاوت کیتا کر دے۔ جمعے والے دن فجر دی نماز دے اندر آقا علیہ الصلوۃ والسلام سورت حامیم سجدہ اور سورت دہر دیاں تلاوتاں کیتا کر دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے سن من قرأ سورۃ الکہف، من قرأ سورۃ الکہف لیلۃ الجمعۃ اضاء له من النور فیما بینہ وبین البیت العتیق۔ آقا فرماندے نے جمعے دی رات دی فضیلت اتنی زیادہ ہے، جیڑا بندہ جمعے والی رات دے اندر سورت کہف دی تلاوت کر لے، جتھے بیٹھ کے تلاوت کرے گا اس جگہ تو لے کے بیت اللہ تک جتنا فاصلہ ہوئے گا، سارے فاصلے نو اللہ پاک دے واسطے نور نال منور فرما دیں گے، نور نال پر دیں گے۔ اور اگے میرے محبوب پیغمبر نے فرمایا من قرأ سورۃ الکہف فی یوم الجمعہ اضاء له من النور ما بین الجمعتین، جڑا بندہ جمعے والے دن دے اندر سورت کہف دی تلاوت کر لے، اللہ پاک اس دی برکت دی وجہ تو دو جمعہ دے درمیان جڑے 6 دن نے یا 7 دن گزر دے نے، یہ 7 دن یا 6 دن اللہ پاک اس نو نور دے نال منور کر دیں گے، اپنی رحمتاں دے نال انہوں نواز دیں گے۔ آنا دوسا سورت کہف دی تلاوت کیتا کر جمعے والے دن۔ میرے آقا نے فرمایا جڑا بندہ جمعے والے دن سورت کہف دی تلاوت کرے گا، اللہ پاک اس دی برکت دی وجہ تو اس انسان نو باطنی اور ظاہری ہر قسم دے فتنے تو محفوظ فرما لین گے۔ کتنی عظمت ہے جمعے والے دن دی۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یغتسل رجل یوم الجمعۃ ویتطہر استطاع من الطہر ویدہن من دہنہ او یمس من طیب بیتہ ثم یخرج فلا یفرق بین اثنین ثم یصلی ما کتب له ثم ینصت اذا تکلم الامام الا غفر له ما بینہ وبین الجمعۃ الاخری۔ آقا فرماندے نے جدو جمعے دا دن آ جائے، صبح دے وقت انسان سورۃ کہف دی تلاوت کر کے نکلے ہیں، اپنا کاروبار دے اندر مشغول ہے، جمعے دی اذان سنن تو پہلے اس نے تیاری کر لئی، تیاری کر کے غسل کیتا، نہا تو ہو کے آقا فرماندے نے پھر اس تو بعد تیل لگایا ہے سرانو، اپنے سر دے بالانو تیل لگایا ہے، او یمس من طیب بیتہ، پھر اس تو بعد خوشبو لگا کے اچھے کپڑے پا کے ثم یخرج فلا یفرق بین اثنین، اپنے گھر دے اندروں چل پیندا ہے، مسجد دی طرف آ رہے ہیں، جمعے دی سنن واسطے آ رہے ہیں، جمعے دا خطبہ سماعت کرن واسطے آ رہے ہیں۔ فرمایا ثم یصلی ما کتب له، پھر مسجد سے پہنچے ہیں، اجے خطبہ شروع نہیں ہویا، آ کے اپنے نوافل ادا کر رہا ہے، جنہیں چاہتا ہے نفل ادا کرے۔ پھر امام صاحب آگئے، امام صاحب آن کے خطبہ دینا شروع کر دیں نے، ثم ینصت اذا تکلم الامام، امام نے خطبہ شروع کیتا ہے، یہ خاموشی نال بیٹھ جاتا ہے، امام دا خطبہ سن رہے ہیں، پورے جمعے دے اندر کوئی حرکت نہیں کرتا، اپنی زبان تو کوئی کلمہ ادا نہیں کرتا، خاموشی دے نال خطبہ شروع سن رہے ہیں۔ میرے آقا علیہ الصلوۃ
अलैहिस्सलाम ने फरमाया खुतबा खत्म होया, इन्हें खुतबा समात कीता, अरशां वाला रब इहदे ते राजी हो गया। इल्ला गुफिर लहू मा बैनहू व बैनल जुमातिल उखरा, एक जुमे तो लैके दूसरे जुमे तक जितने भी इन्हें अपनी जिंदगी च गुनाह कीते होणगे, सारे गुनाहां नूं एक जुमा सुनन दी वजह तो अल्लाह माफ फरमा देंदे ने। अगर बंदा जिंदगी दे अंदर हर जुमा पढ़दा रहे, पहले जुमे तो लैके दूसरे जुमे तक जितने गुनाह होणगे, सारे गुनाहां ते माफियां दे कलम अल्लाह रब्बुल इज्जत अपनी रहमत दे नाल फेर देणगे। कि हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाउंदे ने कि जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ज़करा यौमल जुमाती फ़क़ाल फ़ीही सअतुन ला युवाफ़िकुहा अब्दुन मुस्लिमुन व हुवा क़ाइमुन युसल्ली यसअलुल्लाह तआला शैया इल्ला आताहु इय्याहु व अशारा बियदिही युकल्लिलुहा। आका फरमांदे ने दुनिया कायनात दे लोगों, मुसीबतां दे अंदर पै चुके हो, तकलीफां दे अंदर मुब्तला हो चुके हो, दुखां ने डेरे तेरे घर दे अंदर लगा लए ने। जुमे दा दिन आ जाए, जुमे दियां कड़ियां आ जान, जुमे दा बाबरकत दिन तेरी जिंदगी दे अंदर आ जाए, कोई मुसलमान बंदा आगे मस्जिद दे अंदर आके अपने नवाफिल अदा कर दे, उस तो बाद बैठ जाता है, आसमान दी तरफ हाथ उठा ले, अल्लाह दे कोलों मंगना शुरू कर दिता है। दुखां दे अंदर है, परेशानियां दे अंदर है, मुसीबतां दे अंदर है, रिज़्क दी तंगी दी वजह तो परेशान है, किसी किस्म दा भी कोई भी मुतालबा, कोई भी तकलीफ या कोई भी जरूरत है, अपने रब दे सामने रख के अपने हत्थां नूं फैला लैंदा है, रब कोलों दुआ करदा है। आका फरमाउंदे ने अल्लाह दुल जलाल दी कसम है, अल्लाह रब्बुल इज्जत जुमे दी बरकत दी वजह तो जो इंसान जुमे वाले दिन मंगे अल्लाह उसनूं ओही चीज़ अता फरमा देंदे ने। एवे जुमे दी फजीलत आना अजे भी समझ नहीं आई, जुमे दे मुकाम नूं नहीं समझिया। एक और हदीस सुन, मेरे तेरे अभी पैगंबर आकाए मोहम्मद जनाबे मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, मेरे तेरे अभी पैगंबर फरमाते ने मन गस्सा वगतसला वगदा वबतकारा वदना फक्तरवा वस्तमा वअनसता कान लहू बिकुल्ली खुतवातिन यख्तूहा अजरू क़ियामिन सनातिन व सियामिहा। अल्लाह जुल जलाल दी कसम है, मैं जिन्नियां भी हदीसां दा मुतालबा कीता है, जिन्नियां भी हदीसां दा मुताला कीता है, मेरे इल्म दे अंदर इससे बड़ी फजीलत वाली कोई हदीस नहीं गुजरी। मेरे तेरे अभी पैगंबर ने फरमाया जुमे दी फजीलत दे अंदर आका फरमाते ने मन इग़्तसला मन गस्सला वग़तसला, जिन्हें जुमे वाले दिन गुसल किया, गुसल करके वगदा वबतकारा, अल्लाह दियां बड़ाइयां बयान करके अल्लाह दियां तकबीरात बयान कीतियां ने, वक्तरबा वस्तमा व अनसता, अपने घर दे अंदरों निकलदा है, निकल के मस्जिद दे अंदर आया है, इमाम साहब दा खुतबा तवज्जो न सुनदा है, खामोशी नाल इसने खुतबा सुने है। मेरे आका फरमाते ने अल्लाह पाक ने इसनूं इतना ज्यादा अजर अता फरमा दिता है, किन्ना अजर अता कीता है जुमे दे अंदर हाज़री दी वजह तो। फरमाया कान लहू बिकुल्ली खुतवातिन यख्तूहा अजरू के आमी सनातिल वसे आमिहा। अल्लाह पाक इस बंदे नू जुमे वाले दिन मस्जिद के अंदर जुमा पढ़न की वजह तो इतना अजर अता कर देने, कितना ज़्यादा अजर कि मस्जिद तो लैके घर तक जिन्ने कदम चल के आया है, अल्लाह पाक हर एक कदम दे बदले इनू एक साल दे रोज़े और एक साल दी नमाज का सवाब अता कर देंदे ने। इतना सवाब किसी और नेकी दा किसी हदीस से अंदर बयान नहीं होया। जितना दूरों चल के आएगा, जिन्ने कदम उठा के मस्जिद की तरफ आएगा, आके जुमे नू सुनेगा, हर कदम दे बदले अल्लाह पाक एक साल दे रोज़ियां दा सवाब और एक साल क़याम करन दा सवाब, एक साल नमाज़ां दा सवाब अता कर देंगे। अगर कोई 100 कदम चल के आया है तो 100 साल दे रोज़ियां दा सवाब, अगर कोई 100 कदम चल के आया है 100 साल नमाज का सवाब। इतना
اتنا زیادہ ثواب اس بندے نو مل جاندا ہے جڑا بندہ جمعے دی نماز دے اندر جمعے دے خطبے دے اندر شریک ہوندا ہے۔ اتنی عظمت ہے اس دن دی، اتنا مقام ہے اس دن دا، اللہ نو اتنا زیادہ پیار ہے اس دن دے نال، کتنا زیادہ پیار میرے تیرے حبیب پیغمبر آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دا دینے آسمان دے فرشتے اللہ پاک زمین تے بھیج دیندے نے، ہر مسجد دے سامنے فرشتے بڑے بڑے رجسٹر لے کے کھڑے نے، حاضریاں لگا رہے نے، جڑا بندہ سب تو پہلے مسجد دے اندر آیا آقا فرماندے نے فرشتے ادا اجر لکھ رہے نے، اللہ فرماندے نے میرے فرشتیو انہیں اجے جمعہ نہیں پڑھیا، مسجد دے اندر صرف جمعے دی نیت واسطے آیا ہے تے سب تو پہلے آیا ہے، انہوں اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیتا جائے، جڑا بعد دے اندر آئے اللہ پاک اس نو گائے دی قربانی دا ثواب عطا کر دیندے نے، جڑا اس تو بعد دے اندر آئے انہوں بکرے دی قربانی دا ثواب عطا کر دیندے نے، جڑا اس تو بعد آئے فرمایا انہوں ایک مرغا رب دی راہ دے اندر صدقہ کیتا جائے، جنہ اس کا ثواب ہے انہاں ثواب ملدا ہے۔ اور میرے محبوب پیغمبر نے فرمایا اذا خرج الامام، جدو امام اپنے گھر دے اندروں نکلدا ہے منبر تے آ کے بیٹھ جاندا ہے وہ خطبہ شروع کر دیندا ہے، اے فرشتیاں نو عظمت والے فرشتے فضیلت والے فرشتے اللہ دے مقدس فرشتے اپنے رجسٹر بند کر لیندے نے، خود آ کے مسجد دے اندر بیٹھ جاندے نے، اتنا صفاں دے اوتے جنہ صفاں تے انسان بیٹھ دے نے انہاں صفاں تے فرشتے بیٹھ کے اس امام تے خطیب دا خطبہ شروع کر دیندے نے، اور جڑا بندہ خطبہ شروع ہون تو بعد آئے انہاں دا نام اللہ پاک ادھے فرشتے انہاں رجسٹراں دے اندر نہیں لکھ دے، آنا دوستا خطبہ شروع ہون تو پہلے آیا کر، اس واسطے اللہ پاک نے فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے احضروا الجمعہ وادنوا من الامام، دنیا دے لوگوں جمعہ چ حاضر ہویا کرو، جمعہ چ لازمی شریک ہویا کرو اور امام دے قریب ہو کے بیعہ کرو، اگر تسی ایسا نہیں کرو گے پھر ہوئے گا کی؟ فرمایا فَإِنَّ الرَّجُلَ لَيَتَخَلَّفُ عَنِ الْجُمُعَةِ حَتَّى إِنَّهُ لِيَتَخَلَّفُ عَنِ الْجَنَّةِ وَإِنَّهُ لَمِنْ أَهْلِهَا۔ آقا فرماندے نے جڑا بندہ جمعہ تو پیچھے رہن لگ جائے، جمعے نہیں پڑھدا، جمعے والے دن مسجد دے اندر حاضر نہیں ہوندا، اللہ سبحان تے اتنا غصے ہو جاندے نے کہ اس بندے نو جنت تو محروم کر دیندے نے، جنت تو دور کر دیندے نے، جنت تو پیچھے کر دیندے نے، اس بندے نو جڑا جمعے دے اندر شریک نہیں ہوتا۔ آقا فرماندے نے حالانکہ انہو لمن اہلیہا، حالانکہ اللہ پاک نے اے باقی اعمال دی وجہ تو اس نو جنت عطا کر دیتا سی، لیکن جدوں جمعہ والی حاضری لگائی گئی، جمعہ دے اندر غیر حاضری دی وجہ تو ملی ہوئی جنت کھو کے اللہ اس تے کولوں جنت واپس لے لے گا اور جنت تو دور کر دے گا۔ آنا دوستو انہاں جمعہ نو ضائع کر کے اپنی جنت نو ضائع نہ کریا کرو۔ فوری طور تے اگر بندہ 7 دن کاروبار کردا رہے تے انہوں اپنی رزق دی تلاش دے اندر رہنا ہے، تے اگر او 7 دن پوری نہیں پہ سکی تے اے جمعے دیاں چند کڑیاں دے اندر حرام وقت دے اندر اس وقت دے اندر علماء دا اتفاق ہے کہ جمعے دی اذان مل جان تو بعد جمعے دی جماعت ختم ہون تک جڑا بندہ اس کڑی دے اندر کاروبار کرے وہ اسی طرح ہی حرام ہے، جس طرح سود کھانا حرام ہے، یہ کاروبار اسی طرح حرام ہے، جس طرح چوری دا مال کھانا حرام ہے، یہ اسی طرح ہی حرام ہے، جس طرح زنا دا پیسہ کھانا حرام ہے، اس طرح واسطے اس کڑی دے اندر کاروبار نہیں، یہ اللہ دی عبادت دی کڑی ہے۔ اللہ پاک نے یہودیاں دے اتے جمعے دے دن نو فضیلت دیتی، اللہ پاک نے یہودیاں نو ہفتے دا دن مقرر فرمایا عبادت واسطے، اور اللہ نے حکم جاری فرما دیتا کہ یہودی پورا ہفتے دا دن
صبح سورج نکلن تو پہلے تو لے کے فجر دی نمازوں لے کے مغرب تک پورا دن کوئی کاروبار نہیں کر سکتے، لیکن اللہ پاک نے انہوں نے جدوں اللہ دے اس حکم دی مخالفت کی تھی، اللہ پاک نے انہوں دیاں شکلاں چینج کر کے بندراں دیاں شکلاں تے خنزیراں دیاں شکلاں بنا دیتیاں اور مسلماناں نو حکم عطا فرمایا تواڈے واسطے جمعے دا دن میں پسند فرما لیا ہے، سارا دن کاروبار کرو، صبح تو لگ گئے جمعے دی اذان تک کاروبار کرو، جمعے دی نماز پڑھن تو بعد مغرب تک اپنا کاروبار کرو، لیکن درمیان دے اندر جڑیاں چند کڑیاں نے، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، جدوں جمعے دی اذان مل جائے اس وقت اپنا کاروبار تجارتاں اپنیاں دکانداریاں بند کر دو، ختم کر دو، اور اس وقت تو لے کے نماز ختم ہون تک یہ تھوڑا جا وقت چند کڑیاں یا چند گھنٹے یہ میرے واسطے تسی کڈ لو۔ آسمان دا رب فرماوندا ہے جمعے تو بعد جا کے تسی اپنا کاروبار کرو، جڑیاں یہ چند کڑیاں دے اندر تہاڈا نقصان تہاڈی سوچ دے مطابق ہویا ہوئے گا، اس تو کئی گنا زیادہ میں جمعے تو بعد تانوں عطا کر دیاں گا۔ آنا دوسا کاروبار دے اندر بھی نقصان نہیں، تجارت دے اندر بھی نقصان نہیں، پھر کیوں جمعے دے اندر ٹائم نال حاضر نہیں ہویا جاندا؟ میرے تیرے حبیب پیغمبر آقا کائنات نے فرمایا لا یحتمن اقوام عن ودوئہم الجمعات لا تختمن اللہ قلوبہم ثم لیکونن من الغافلین۔ آقا فرماندے نے بعد آ جاؤ، بعد آ جاؤ، جمعہ چھڈن تو بعد آ جاؤ، وگرنہ یاد رکھنا اللہ پاک جمعہ چھڈن والیاں تے اتنا ناراض ہوندے نے کہ انہاں دے دلاں دے اوتے موہراں لگا دیندے نے، انہاں دے دلاں دے اوتے موہراں لگ جاندیاں نے۔ جدوں کسے انسان دے دل دے اوتے مہر لگ جائے ثم لیکونن من الغافلین، پھر اللہ پاک اس بندے نو غافلاں جو شمار کر دیندا ہے، تے غافلاں واسطے جنت نہیں، غافلاں واسطے دنیا دی کامیابی نہیں، غافلاں واسطے آخرت دی کامیابی نہیں۔ کتے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لقد حممت ان آمر رجلا یصلی بالناس ثم احرک علی رجال یتخلفون عن الجمعۃ بیوتہم۔ کڑا پیغمبر فرما رہے ہیں وما ارسلناک الا رحمۃ للعالمین، جڑا پیغمبر اپنی امت دے کسے پیر دے اندر، امت دے کسے فرد دے پاؤں دے اندر ایک کنڈا چبنا بھی برداشت نہیں کردا، آجو کائنات دا سردار پیغمبر اور رحمت للعالمین پیغمبر اور شفیق تے مہربان پیغمبر فرما رہے نے لقد حممت، میرا دل چاہتا ہے، میرا ارادہ ہے ان آمور رجلا یصلی بالناس، کہ میں اپنے تواڈے اندروں صحابہ دی جماعت دے اندروں جڑے مسجد دے اندر حاضر ہوئے نے انہاں چوں ایک آدمی نو حکم دیاں کہ میرے مصلے تے کھڑے ہو کے لوگاں نو نماز پڑھائے، جمعہ سنائے۔ فرمایا ثم احرک علی رجال یتخلفون عن الجمعۃ بیوتہم، اور میں مدینے دے اندر چلا جاواں، میں دیکھاں کہ جس گھر دے اندر مرد موجود نے جمعے دا خطبہ جاری ہے، میرا دل چاہتا ہے انہاں گھراں نو اگ لگا کے راکھ بنا دیاں، اگ لگا کے جلا کے رکھ دیاں، اگر مینوں عورتاں دے تے بچیاں دا خطرہ نہ ہوئے، انہاں دا احساس نہ ہوئے، اے بندے اس لائق نے کہ انہاں دے اوتے اگ لگا دیتی جائے کہ جڑے جمعے دے اندر حاضر نہیں ہوندے، اے اس لائق نے انہاں دے گھراں نو جلا دیتا جائے۔ دنیا دے اوتے میرے محبوب پیغمبر نے انہاں غصہ انہاں لوگاں تے کیتا ہے۔ آنا دوسا دوسری طرف میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس جمعے دی فضیلت کتنی بیان فرمائی۔ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی صحیح البخاری دے اندر حدیث ہے، حضرت ابو عبس رضی اللہ تعالیٰ عنہ نے ایک تابعی نو ویکھے ہے وہ دوروں چل کے جمعے دے اندر حاضر ہو رہے ہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی نے او دے پیراں دے اوتے گرد و غبار دیکھیا، مٹی دے اثرات دیکھے،
پتہ چلیا یہ دوروں چل کے پینیاں تے بستیاں تو چل کے مسجد دے اندر جمعہ پڑھن واسطے حاضر ہویا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت ابو عبس رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے او جمعہ پڑھن دے اندر حاضر ہونے والے دوروں چل کے آن والے راضی ہو جا، اللہ پاک نے تیرے اس گرد و غبار دی وجہ تو تیرے اس سفر دی وجہ تو تیرے پیران دے اتے جہنم دی آگ نو حرام فرما دیتا ہے۔ پتہ ہے چلیا جڑا انسان چل کے جمعے دے اندر شریک ہوئے او دے جسم دے اتے جڑے مٹی دے ذرات بھی چڑھ جاندے نے انہاں نو بھی اللہ فضیلت والا بنا دیندے نے، انہاں دیاں گواہیاں قبول کر کے قیامت والے دن اس نو جہنم دی آگ تو بچا لین گے۔ کتے میرے تیرے ابھی پیغمبر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یقول الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات ما بينهن إذا اجتنب الكبائر۔ جامع صحیح مسلم دی روایت ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ 5 نمازاں پڑھ لے اللہ پاک ہر نماز دے درمیان والے گناہاں نو معاف کر دے، لیکن جڑا بندہ ایک جمعہ پڑھ لے دوسرا جمعہ پڑھ دے 2 جمعہ دے درمیان پورے 7 دن جننے بھی گناہ کیتے ہونگے اللہ پاک سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دینگے، جنی دیر تک کہ کبیرہ گناہاں تو شرک جیسے بڑے بڑے گناہاں تو محفوظ رہے گا۔ ایک اور حدیث سے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سید الفقہاء سید المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ میرے تیرے ابھی پیغمبر نے فرمایا من توضا فاحسن الوضوء ثم اتى الجمعة فاستمع وانصت غفر له ما بينه وبين الجمعة وزيادة 3 أيام ومن مس الحصى فقد لغى۔ آقا فرماندے نے جس انسان نے جمعے والے دن خوبصورت اچھے والا وضو کیتا، وضو کر کے وَأَتَى الْجُمعَةَ جمعہ پڑھن واسطے مسجد دی طرف آیا، فرمایا وَاسْتَمَعَ وَانْصَتَ غور دے نال جمعے نو سنے ہیں اور امام دی گفتگو نو سنن تو بعد خاموشی دے نال پورے جمعے دے اندر بیٹھا رہے ہیں، جمعہ سنن تو بعد ہجے واپس نہیں جاندا، آسمان تو اعلان ہو جاندے نے، فرمایا او جمعہ پڑھن والے میرے بندے غفر لہ ما بینہ وبین الجمعۃ وزیادۃ 3 ایام۔ فرمایا پہلی حدیث کے اندر ایک جمعے تو لے کے دوسرے جمعے تک اللہ گناہاں نو معاف فرماندے نے، ہن میرے آقا نے فرمایا کہ ایک جمعہ پڑھن دی وجہ تو اللہ پاک ایک جمعے تو لے کے دوسرے جمعے دے درمیان جننے بھی انہیں صغیرہ گناہ کیتے ہونگے سارے انتے معافیاں دے قلم پھر جانگے وزیادۃ 3 ایام، اور اللہ پاک آن والے 3 دنوں دے گناہ ایڈوانس ہی معاف فرما دیندے نے۔ اجے گناہ کیتے نہیں، اجے گناہ کیتے نہیں، لیکن اللہ پاک ایڈوانس ہی 3 دنوں دے گناہاں نو جمعہ پڑھن دی وجہ تو معاف کر دیندے نے۔ آنا دوستا اجے بھی سمجھ نہیں آئی، ایک اور حدیث سن لے کہ اپنے ایمان نو تازہ کر لے، اسیں دے پڑھتے ہی حدیث ہوا میرے تیرے حبیب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا تبعث الملائکۃ علی ابواب المسجد یوم الجمعۃ یکتبون فجیء الناس فاذا خرج الامام طویت الصحف ورفعت الاقلام وتقول الملائکۃ بعضهم لبعض ما حبس فلان فتقول الملائکۃ اللهم ان كان ظالما فاهديه وان كان مريضا فاشفيه وان كان عائلا فاغنيه۔ سنن نسائی دی حدیث ہے، آقا فرماندے نے جمعے دا دن ہوندا ہے، آسمان تو فرشتے اللہ پاک ہر مسجد دے دروازے تے کھڑے کر دیندے نے، بندے آ رہے نے انہاں دا انعام لکھیا جا رہا ہے، نام رجسٹراں دے اندر
درج کیتا جا رہے ہیں. درج ہوندیا ہوندیا جدوں بندے امام نکلے ہیں انہیں خطبہ شروع کر دیتا ہے. فرشتیاں نے رجسٹر بند کر دیتے, مسجد دا چکر لگایا, جڑا جڑا بندہ غیر حاضر ہے تے فرشتے ایک دوسرے نو آندے نے ما حبسا فلانن ما حبسا فلانن, یار فلاں بندہ نہیں آیا, فلاں بندہ نہیں آیا. اور جڑے حاضر ہو جاندے نے انہاں واسطے اللہ دے نورانی فرشتے, اللہ دے مقرب فرشتے, اللہ دے برگزیدہ فرشتے, اللہ دے مقدس فرشتے دعاواں کی کر دے نے. اللہ ذوالجلال دی قسم ہے کوئی امام کولوں دعا کرائے او دی قبولیت دے اندر شک ہے, کوئی ولی کولوں دعا کرائے او دی قبولیت دے اندر شک ہے. ولی بھی گناہگار ہے, امام بھی گناہگار ہے, خطیب بھی گناہگار ہے, ماں پیو بھی گناہگار ہو سکتا ہے, لیکن فرشتے او نے جنہاں نے کدی گناہ دا تصور بھی اپنے دل دے اندر اپنے دماغ دے اندر لے کے نہیں آئے. اے فرشتے اس انسان واسطے دعاواں کر دینے اللہم ان کانا ظالم فہدیہی, اللہ جی اگر اے گمراہ ہے تینو ہدایت عطا فرماؤ دے. وَإِن كَانَ مَرِيضًا فَاشْفِي بِهِ, اللہ اگر اے بیمار ہے تے انہاں نو شفاواں عطا کر دے. وَإِن كَانَ عَائِلًا فَأَغْنِهِ, اللہ اگر غریب ہے تے فقیر ہے اے دے کر دے اندر مال دیاں فراوانیاں کر دے, اینو پوری بستی نالوں امیر بنا دے, اینو امیر تے غنی کر دے. اے فرشتیاں دیاں دعاواں لینا چاہندے ہو تے مساجد دے اندر وقت دے نال آنا